محمد سلمان قادری صاحب بارگاہ رسالت میں اپنی حاضری کو پیش فرماتے ہیں. سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الصلاة والسلام علیکم یا سید رسول اللہ وعلیٰ آلہ و صحابہ یا سید یا حبیب اللہ. ماشاءاللہ ایک خوش قسمتی کی گل ہے کہ سادات کرام دا وی جنبے غفیر ہے اور آلہ دین وی سیدہ حسن ہے اور سرکار دے نے غلام بیٹھے نے جنہاں نوں تکن دا مینوں شرف حاصل ہو رہا ہے. دعا کرو اللہ جزا تاڈی میری حاضری بلند تیز عبادت وچ قبول فرمائے. بلند آواز دے نال سرکار دی عبادت وچ اسی تین دے نال درود پڑھو کہ اسی پڑھنے ہیں اس مکینے گنبد خضرا ساڈا پڑھیا درود سندے وی نہیں تے سانوں ویکھدے وی نہیں. بلند آواز شرنا علی پڑھو گے نہ بولو گے سرکار کو حسن تے بولو گے سبحان اللہ سماعت کرو تے میں چل جاؤ. خوبصورت کوئی بھی ہوئے شاہ جی حسین کوئی بھی ہوئے انسان دیکھ کے کہتا ہے ماشاءاللہ سبحان اللہ کتنا حسین ہے کتنا خوبصورت ہے. لیکن یہ بات حسین کی نہیں ہو رہی, حسین ترین کی بات ہو رہی ہے. دیکھ کے سونے نو او دل پھڑ لے دائیاں نے آنکھے آسادیاں نو رل مل کے مائیاں نے او جیڑا جیتے لج ساڈی لجپال بڑا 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 سونا جیتے لج ساڈی لجپال بڑا سونا رب کرے آئے تاہا پیشانی او یاسین دا سہرائے نشرا سینائے
الفجر و چہرائے تاہا پیشانی یاسین دسہرائے نشرا سینائے والفجر و چہرائے و زلف تکی پچھنا ہر بال بڑا سوڑا تو ہاتھ اٹھا کے کہنا پڑے گا کہ جیتے ادلت ساڑی میرا اسی وقت کے اندر ہی رہتے ہوئے میں نے آپ کو جو اپنی حاضری پیش کرنی ہے اگلے کلام جانے جا رہے ہیں کہ سرکار دا جشن منانے والا کبھی غریب ہو ہی نہیں سکتا سبحان اللہ جشن سونے دے جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں او گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں گیت سرکار دے گائے تے کمی نوکر ہے بات اس کے لیے اس گھرانے دے وفادارا تو صدقے جائیے اس گھرانے دے وفادارا تو صدقے جائیے سونے دی آل کے حبدارا تو صدقے اتلا منٹ چھڈ کے پانچ منٹ دے وچ پینتن پاک دی منقبت سبحان اللہ نعرہ حیدری گل کردی ہے سرکار دی آل دی سبحان اللہ او دل وچ رکھ کے پیاری علی دے بچیاں دا ہر بندے واسطے گل نہیں ہے سرکار دی آل دی کمی واسطے گل دی او دل وچ بڑ جاتا بیدار یدی دے بچے آتا بچے آتا بڑ جاتا بیدار یدی دے بچے آتا بچے آتا بڑ جاتا دار گدی تے بچے آتا آجا دل وچ رکھ کے پیار گدی تے بچے آتا ہاں دل وچ رکھ
رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا شیر بڑا ہی قیمتی تے شیر بن کے سننا ہے مانگ لے مانگ لے راہ جتنے پتر منگنے اللہ دی عزت دی قسم سرکار دی آل اج بھی بند دی عقیدہ راہ حوالے لے کے آئی بے شک مانگ لے راہ پہ او جتنے پتر منگنے نے او آجا بھائی باسط صاحب مانگ لے راہ پہ جتنے پتر منگنے نے او لگے آئے دربار علی دے بچیاں دا ہاں لگ آئے دربار علی دے بچیاں دا منگ لے راہ جنے پتر منگنے کیوں کہ رب جانے دے حسین جانے رب جانے دے حسین جانے رب جانے دے حسین تیرا حسینی ہے حسینی بولا ہاتھ اٹھا کے بولے گا جانے رب جانے دے حسین جانے اگر سٹیج تے بیٹھے سید زادے ہاتھ بلند کرتے نے رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے حق لے راہ جتنے پتر منگنے نے حق لے راہ جتنے پتر منگنے نے Yeah.